أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يوم ندعو كل أناس بإمامهم في مقام آخر إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وأصحاب سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا إمام الأنبياء والمرسلین۔ اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا حضور سرور کائنات منبع جود و سخا پیکر لطف و عطا آفتاب خدا آمد مجتبی حضور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ بارگاہ علی شان وچ ہدیہ درود و سلام پیش کرن تو بعد اج دی یہ تقریب سعید بزم مسعود محفل ذی قدس مجلس ذی شرف محترم ذوالقرنین صاحب دی والدہ مرحومہ بے ایصال ثواب دے حوالے نال انعقاد پذیر ہے۔ دعا ہے کہ اللہ تبارک و تعالی انہاں نوں کروٹ کروٹ اپنے جوار رحمت جگہ عطا فرماوے۔ ساری اس بابرکت محفل وچ اپنی بارگاہ مقدس دے اندر حاضری منظور مقبول اور ماجور فرماوے۔ بلا تمہید اللہ تبارک و تعالی نے اپنی کلام پاک قرآن کریم فرقان حمید برہان رشید لا ریب اور بے عیب کتاب دے اندر ارشاد فرمایا یوم قیامت کے دن ندعو ہم پکاریں گے، جمع متکلم دسی گئے کہ قیامت والے دن جس وقت بندن اٹھایا ویسی قبر دے وچوں یا حساب کتاب واسطے بلایا ویسی تو اس وقت انہاں نوں کیڑے ناں دے نال پکارا ویسی، اپنا اس دے ناں دے نال پکارا ویسی نہیں، او دے والد دے ناں نال پکارا ویسی نہیں، او دے کوئی قبیلے اور خاندان دا ناں گدا ویسی نہیں، او دا تعارف، او دی پکار، او دی آواز، او دی حاضری کس انداز دے وچ تے کس طرح لگسی۔ یوم قرآن شریف دسا یوم قیامت کے دن ندعو ہم پکاریں گے کل اناسن تمام لوگوں کو بے امامہم ان کے امام کے نام پر، ہر بندے نوں جڑا پکارا ویسی او دے امام دے نام تے پکارا ویسی۔ اس امام تو مراد کی وے قرآن شریف دی آیات نوں اور مطالب اور مقاصد اور مفاہیم اور رموز اور اسرار نوں اور آیات نوں سمجھنا یہ بہت مشکل ہے۔ قرآن شریف یہ اللہ دی کتاب ہے، جس وقت کہ بندے نوں خواب آ ونجے تو اس خواب تک پہنچنی بہت مشکل ہے۔ کہ بندے نوں اگر کوئی خواب آیا ہے خواب تک پہنچنا بھی مشکل ہے کہ اللہ دی کتاب تک پہنچنا کیویں سوکھا تے آسان ہو سی۔ جنا خواب یہ بندے دی صفت ہے کہ قرآن ایک کلام ہے، کلام متکلم دی صفت ہوندی ہے، ایک قرآن اللہ دی صفت ہے، خواب بندے دی صفت ہے، قرآن اللہ دی صفت ہے، اور خواب بندے دی وہ صفت ہے کہ اے نباتت یادو ہو، یہ بندے دی سار نالو ادنا تو ادنا صفت ہے نیندر، کیونکہ نیندرے جو سنو اپنے ہتھاں دا پتہ ہی نہیں کہ میرے ہاتھ کتھے پین تے کتھے نہیں پے، یہ بندے دی ادنا تو ادنا جس نوں تساں دے ہو عام تو عام، نیندر بندے دی عام تو عام صفت ہے، اس نیندر دے وچ اس نوں خواب آیا ہے تا گویا یہ بندے دی ایک عام صفت دی متعلقہ گل ہے خواب، جڑا بندے دی عام صفت تک اساں نہ پہنچ سکتے اللہ دی اعلیٰ صفت تک کنye کما حق ہو اسا یہ دعویٰ کر سکتے ہیں کہ اسا اتھے پہنچ سکتے ہیں۔ قرآن شریف تک پہنچنا اے انہاں لوگاں دا کام ہے کہ جنہاں نوں صاحب قرآن دے نال کہیں نہ کہیں حوالے دے نال کوئی نہ کوئی نسبت انہاں دے سینے دے وچ موجود اور محفوظ ہوندی ہے۔ اگر کہیں بندے نوں کوئی خواب آئے، خواب دیاں تعبیراں بھی ایسیاں ہوندیاں ہیں کہ جس تک ہر بندے دا کم نہیں پہنچنا، یہ بھی ایک خاص بندے دا کم ہوندا ہے۔ صحابہ کرام دے وچ خواباں دیاں تعبیراں دسن والے وکھرے ہن، مفتی وکھرے ہن، 1,24,000 صحابی جو حج، نبی بھی 1,24,000 تے صحابہ بھی 1,24,000، نبیاں دی تعداد بھی 1,24,000 تے صحابہ دی بھی 1,24,000۔
اس واسطے کہ نبی اے اللہ دا نمائندہ ہوندا ہے تے صحابی اے نبی دا نمائندہ ہوندا ہے۔ اللہ نے فرمایا میرے نمائندہ دی تعداد بھی 1,26,000 تے اے محبوب تیرے نمائندہ دی تعداد بھی 1,26,000 ہوئے۔ بہرحال کہیں بندے نو مثال دے طور تے خواب تک پہنچنا مشکل ہے۔ کہیں بندے نے اگر خواب آئے کہ میں خواب وچ ڈٹھے کہ میں کھلدا کھڑا، اس دی تعبیر ہو رہی۔ میں خواب وچ ڈٹھے کہ میں روندا کھڑا، اس دی تعبیر ہو رہی۔ اگر کہ خواب وچ ڈٹھے کہ میں کھلدا کھڑا، اس دی تعبیر چنگی نہیں، اس نو کوئی غم لاحق ہو سی۔ اگر بندے ڈٹھے خواب دے وچ کہ میں روندا کھڑا، اس دی تعبیر اچھی ہے، اس نو جلد کوئی خوشخبری مل سی۔ حالانکہ خوشی دا تعلق کھلن نال ہے، رومن دا تعلق تا غم نال ہوندا ہے۔ لیکن خواب دی تعبیر دے کیویں برعکس تھی، کھلن دی تعبیر خوشی نال تے رومن دی تعبیر او کیا جی خوشی نال تے کھلن دی تعبیر غم نال کی گئی۔ تا ایک اے جی بندے دی صفت ہے، یہ عام جی صفت ہے، اس تک بھی ہر بندہ نہیں پہنچ سکتا۔ معبر ابن سیرین تعطیر الانام فی تعبیر الرؤیا والمنام، اسے کتاب لکھی عربی دے وچ، او دے وچ اس خواب دیاں تعبیراں نقل کیتیاں لکھیاں، او دے اصول دسے، او دے قوانین دسے، او دے ضابطے دسے۔ پہلے دہاکن خواب آوے تو وقت تعبیر کی ہو سی، درمیان آلے نامے تو وقت کی ہو سی، آخری عشرے دے وچ آوے تو وقت کی ہو سی، 27 28 29 94 تک کیا جی خواب آوے وقت اس دی تعبیر کے میں ہو سی، 12 تو بعد خواب آوے وقت اس دی تعبیر کے ہو سی، دوپہر قیلولہ کرتے وقت خواب آوے وقت اس دی تعبیر کے ہو سی۔ وہ لکھ گیا قیلولے دے وقت جڑا خواب آوے جس نو دوپہراں دی نیندرا دیو، قیلولے دے وقت جڑا خواب آوے دوپہراں دے سمن دے وقت، او خواب جلتی اس دی تعبیر کیا جی وارد تھی لیے، او اس دی خواب دی تعبیر جلتی بندے نو پیش آوے لیے۔ تے جڑے رات دے خواب ہوندے ان اس دیاں تعبیراں دے وچ کوئی دیر ہوندی ہے۔ تے دیکھو اے خواب دے ایک اپنا فن ہے، اپنا ہی کہ علم ہے، لیکن میں دسدا پیاں بھی خواب یہ بندے دی صفت ہے تے کتاب اللہ دی صفت ہے۔ قرآن کتاب اللہ دی صفت ہے، جنہ بندے دی صفت تک اسا نہیں پہنچ سکدے، اللہ دی صفت تک بھی کما حق ہو نہیں پہنچ سکدے۔ تو اللہ تعالیٰ نے اس آیت دے وچ فرمایا بے امامہم، امام نال قیامت والے دی پکارا ویسی اس امام تو مراد کیے گئے۔ یہ دیاں 5 تفسیراں کیتیاں گئیاں، او میں تھوڑے گوش گزار کر کے ادھا گھنٹہ دے لیٹ ہون دی معذرت دے نال گوش گزار کر کے تے پھر میں اجازت گھنساں۔ پہلی تعبیر کیے ہوئے کہ اس امام تو مراد کیے ہوئے کہ اس امام تو مراد ہے مسجد دا امام، کہ قیامت والے نہیں تھن پکارا ویسی تھوڑے مسجد دے امام دے نام دے ہوتے، اس امام دے پچھوں تساں زیادہ نمازاں پڑھیں ہوئیں، زیادہ فرمایا گیا کہ اس امام دے نام دے تھن پکارا ویسی کہ فلانے امام دے پچھوں نماز پڑھن والے ہو آ ونجو۔ تا بندے نو چاہیے کہ امام ہی کوئی ایہو جیہا ہووے جڑا آپ جنت وچ ونجن والا ہووے، جڑا سان نالو پہلے دھڑک مار کے دوزخ وچ پہنچا کھڑا ہے تے وقت مقتدی کتے ہو سن، کیونکہ امام دے سر دوتے ساری پکار تھی سی، امام دے نام دوتے پکار تھی سی۔ امام دی صفت صرف کپڑے صاف ہونا نہیں، امام دی صفت صرف بدن اور جسم صاف ہونا نہیں، بلکہ امام دی صفت ہے دا دل اور سینہ صاف ہونا۔ ایسا امام ہوئے کہ جس دا ظاہر بھی صاف ہوئے، جس دا باطن بھی صاف ہوئے، ایسا امام ہوئے جس دا باہر بھی صاف ہوئے تے جس دا اندر بھی صاف ہوئے، ایسا امام ہوئے جس دا عمل بھی صاف ہوئے تے جس دا عقیدہ بھی صاف ہوئے۔ اس واسطے جو قیامت تلدیار اس امام دے نام دوتے پکار تھی دی پئیے تے اگر امام سادہ صحیح نہیں، امام درست نہیں، تا اس امام دے نام تے پکار تھی سی لوگ آکسن اس سے امام دے پچھو نمازاں پڑھ در ہے، جس دا اپنا اے حال ہے۔ یوم ندعو کل اناس بے امامہم، اس امام تو مراد مسجد دا امام۔ دوسری تفسیر اس آیت دی کیا کی تھی گئی کہ اس امام تو مراد مسجد دا امام صرف نہیں، بلکہ اس امام تو مراد کیے ہوئے کہ اس امام تو مراد ہے فقہ دا امام، اور فقہ دے امام 5 ہیں، امام اعظم ابو حنیفہ، امام شافی، امام احمد بن حنبل، امام مالک، امام جعفر صادق، کہ 5 امام برحق کے۔ امام جعفر صادق رضی اللہ تعالی عنہم، حضرت امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ دا قول مشہور ہے، علماء جان دیں کہ آپ نے فرمایا لولا سنتان لہلک النعمان، اگر میں 2 سال امام جعفر صادق دے کول نہ پڑھا ہا تو لہلک النعمان، آپ دا نام نعمان بن ثابت آئی، تو آپ اپنے بارے فرمائیں کہ نعمان بن ثابت یعنی اپنا فرمائیں کہ میں ہلاک تھی گئی ہوں،
اگر 2 سال میں امام جعفر صادق دے کول نہ پڑھا. امام جعفر صادق کونے آل رسول دا فرد ہے. امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ 5 امام برحق ہیں. پنجھیاں دی فقہ جڑی ہے وہ ایک مسلم ثبوت حقیقت فریب نظر نہیں. احادیث طیبات ثابت ہے. یہ گل وکری ہے راہ سارے کیا جی ہکے جہاد ہوتے ویندن لیکن یہ گل وکری ہے کوئی راہ جڑا ہے وہ ذرا قطرہ لمبا ہوندے تے کوئی راہ شارٹ ہوندے ہے تے کوئی راہ بنا پیا ہوندے تے کہیں راہ دے وچ تھوڑے بہت جمپ ہوندے ہیں. اے فرق ضرور ہے. امام اعظم ابو حنیفہ دی فقہ جس نو سراج ہاذہ الامت آکھا گیا. حضور صلی اللہ علیہ وسلم نے جس دیاں بشارتاں دتیاں وہ سارے تھوڑے امام اعظم ابو حنیفہ ہیں. انہاں دی فقہ ایسی فقہ ہے کہ ایک عوامی فقہ ہے یعنی جس نو تساں آدے ہو شارٹ رستہ اے راہ گھن چا تے جلدی پہنچ ویسے. امام اعظم ابو حنیفہ فرمایا گیا کہ سارے امام برحق تا قیامت والے دن امام دے نام تے پکار کیتی ویسی جیڑا بندہ جس فقہ دا ہے اسے فقہ دے امام دے نام تے اٹھایا ویسی کہ اے حنفیو آ جاؤ، اے شافیو، اے مالکیو، اے حنبلیو، ہر ایک دی فقہ دا نام چاہے ویسی. یہ لے حنفیاں دا چویجہ تسان پتہ لگ ویسی کہ ایسا حنفی ہیں. امام اعظم ابو حنیفہ دے مقلد ہیں ایسا تے وہ تسان کیا جی کھڑے ہو ویسوں اے حنفیو تھوڑا وارا آ گیا ہے تسان حساب و کتاب واسطے آ وجو. اتنے ایک اے بھی گل ذہن چ رکھو کہ قیامت الدہار جڑی پکار تھی سی او فقہ دے امام دے نام دوتے تھی سی. تفسیر روح المعانی اس آیت دے تحت لکھ گیا صاحب تفسیر روح المعانی تے ہن جیڑا بندہ کہے امام دا قائل ہی نہیں او کا تقلید نو منیندہ ہی نہیں آدھا میں حدیثاں چو مسئلہ کاٹ گنسا میرے آستے حدیثاں کافی ہیں من کہے امام دی ضرورت نہیں او دی پکار کنیے تھی سی قطار تے لین لگی ہو یہ تے این جی شناختی کارڈ دے کام پہ تھیندے شناختی کارڈ دے راشن پہ مل دے تے جڑے بندے کو شناختی کارڈ نہ ہویا اس نو تو میرے خیال میں کاشن نہ مل سی او دا کام تا نہ تھی سی. قیامت والے نہیں پکار تھی سی کہ آ جاؤ جڑے امامہ نو منیندے ہیں تے جڑے منیندے ہی نہیں انہاں دی پکار کیڑے نہ دے تھی سی انہاں دی پکار نہ تھی سی جڑا پکار نہ تھی سی تے حساب و کتاب نہ تھی سی جڑا حساب و کتاب نہ تھی سی تے جنت دا فیصلہ نہ تھی سی. اس واسطے تقلید یہ ضروری ہے. امام اعظم ابو حنیفہ سمیت باقی ہیں جی 4 امامت سمیت ہیں جی کل 5 بن گئے. تقلید لازمی اور ضروری ہے. اگر نہیں وہ دی وجہ کیے ہوئے اے کیوں اسا امامہ دی تقلید کر دیا ہے اس واسطے کہ جی ہر شے موجود ہے حدیث دے وچ جڑا ہر شے حدیث دے وچ موجود ہے تو وقت اسا حدیثاں دے وچوں اپنا مسئلہ کٹ سکتے ہیں. وقت امامہ دی سان کیڑی لوڑ ہے یاد رکھ بھئی ہر شے ہوندی تے ہے لیکن او دے کڈن واسطے وی ہیں جی اس فن دا ماہر چاہیے. سمندر دے وچ موتی تے موجود ہیں سمندر دے وچ گوہر تے موجود ہے لیکن ہر او بندہ جڑا سمندر دے کنارے دے اوتے سیر سپٹے واسطے گیا کھڑے او وچوں موتی نہیں گول سکدا. موتی گولن والے ہور ہوندن. فرمایا کہ ہے جی وچ صدف ہے صدف دے وچ موتی ہے تو موتی ہر بندہ تا نہیں تلاش کر سکتا. سمندر دے وچ اللہ جانے کئی بڑے کھڑوتے ہو سن لیکن موتی کڈن والا کوئی ہوندے. حدیث سارا دے سامنے ہوندی ہے لیکن اس حدیث نو اس معیار دوتے اس پیمانے دوتے رکھنا کہ حدیث صحیح ہے ضعیف ہے مرسل ہے مشہور ہے خبر واحد ہے کیڑی حدیث ہے وقت اس تو اخذ کیڑا مسئلہ تھیندا ہے. یزید دے دور دے وچ 25,000 حدیثاں دی ملاوٹ کیتی گئی ہے. ان حدیثاں دے وچ وقت ایک کھوٹے کھرے دی پہچان کرے سی کہ یہ حدیث ملاوٹ شدہ ہی ہے یزید دی تے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی اپنی اصلی حدیث ہے. تیرے کول تے یہی پہچان کوئی نہ تھی سی بھئی یہ ملاوٹ تھئی ہوئی ہے یا ملاوٹ تھئی ہوئی نہیں. یہ غل و غش اس حدیث دے وچ ہے یا غل و غش نہیں. یہ حضور صلی اللہ علیہ وسلم دے اپنے طرف حدیث آئی ہوئی ہے یہ کیا جی ہے جی 61 ہجری یزید دا دور آئی 61 اور 62 ہجری 61 تے 62 ہجری دے وچ اس حدیث دے وچ ملاوٹ کیتی گئی ہے. ایک کئی فرق سانو دسنے یہ فرق اگر سانو دسنے ہیں تو سارے امامہ نے دسنے ہیں. اس واسطے امام دی تقلید لازمی اور ضروری ہے. تو اس آیت دی دوجی تفسیر کی آ گئی یوم ندعو کل اناس بامامہم. اس امام تو مراد صرف مسجد دا امام نہیں بلکہ اس امام تو مراد فقہ دا بھی امام.
تو تیسری تفسیر 5 میں مکمل کرنی ہے. تیسری تفسیر کے وے اختصار نال تیسری تفسیر کے وے کہ اس امام تو مراد کے وے کہ اس امام تو مراد یوم ندعو کل اناس بے امامہم کہ اس امام تو مراد اے بے نبیہم. اللباب فی علوم الکتاب یہ بھی ایک تفسیر دی کتاب ہے. اس کا اس امام تو مراد مسجد دا امام نہیں, اس امام تو مراد فقہ دا امام نہیں, اس امام تو مراد ہے نبیان دا امام. اس امام تو مراد ہے نبیان دا امام. کیڑا نبیان دا امام جن نے کی کیڑا امام آکے یہندی وجہ توں اسانو قبر دے اندھیرے دا بھی خوف کونی, یہندے وجہ توں اسانو قیامت ال دہار دی مشکل دا خوف ہی کونی. او امام جڑا اتھے ہووے تے اگاں کیا جی چھوڑ ونجے وت او امام توڑ دا نہیں. فرمایا او امام دھوڑ دے جڑا توڑ دا امام ہے او کیڑا امام ہے؟ او مکین گنبد خضرا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات. سرکار کی آمد, سرکار کی آمد, سونے دی آمد, مدنی دی کیڑا امام؟ او کیڑا امام کہ ہم کو تاریکیے قبر کا غم نہیں, ہم کو تاریکیے قبر کا غم نہیں. او امام کے جس دے امام دے پیچھے اساں چلسوں تے اسانو قبر دی تاریکی دا غم نہیں ہوے گا. ہم کو تاریکیے قبر کا غم نہیں, ہم کو تاریکیے قبر کا غم نہیں, ہم کو تاریکیے قبر کا غم نہیں. بخش دے گا اجالا ہمارا نبی, بخش دے گا اجالا ہمارا نبی. رحمت حق تعالی ہمارا نبی, رحمت حق تعالی ہمارا نبی. مغفرت کا حوالہ ہمارا نبی, مغفرت کا حوالہ ہمارا نبی. جس کی 2 بوند ہیں کوثر و سلسبیل, جس کی 2 بوند ہیں کوثر و سلسبیل, جس کی 2 بوند ہیں کوثر و سلسبیل. ہے وہ رحمت کا دریا ہمارا نبی. اپنا دل پر کوئی بات لیجے کہ ہے جام کوثر کوئی دم میں پیجے کہ ہے. اے نصیر اب ذرا غم نہ کیجے کہ ہے, اے نصیر اب ذرا غم نہ کیجے کہ ہے. غمزدوں کو رضا مجدہ دیجے کہ ہے, غمزدوں کو رضا مجدہ دیجے کہ ہے. بے کسوں کا سہارا ہمارا نبی. کیوں نصیر دنیا داروں پہ رکھے نظر, کیوں نصیر دنیا داروں پہ رکھے نظر, کیوں نصیر دنیا داروں پہ رکھے نظر. ہم کو ہے دینے والا ہمارا نبی, رحمت حق تعالی ہمارا نبی. اس امام تو مراد فقہ دا امام صرف نہیں, مسجد دا امام صرف نہیں ہے کہ اے بے نبیہم. اس امام تو مراد کیے ہوئے کہ نبیان دا امام,
نبیاں دا امام قیامت والے دن حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات دے نام تے پکارا ویسی یعنی اے حضور صلی اللہ علیہ وسلم دے امتیو اے حضور صلی اللہ علیہ وسلم دے غلامو توجہ لے حضور دا نا چویچا دا سن آپیں پتہ لگ ویسی بھئی پکار کہیں ہور دی نہیں تھی دی بھئی ساڑی اپنی تھی دی بھئی ترائے چوتھی تفسیر کے وے اکی اس امام تو مراد اکی یوم ندعو کل اناسم بے امامہم اکی اس امام تو مراد کے وے اے بے اعمالہم اے بے اعمالہم یہ سنے مسئلہ اکی اس امام تو مراد مسجد دا امام یا فقہ دا امام نہیں ہے صرف اکی اس امام تو مراد اے بے اعمالہم ہر بندے نو اپنے عمل دے نام دو تے پکارا ویسی میں آقائی کتاب قرآن شریف دیاں ہیں جی اصل مقاصد اور مفاہیم تک پہنچنا آسان نہیں لفظ امام دا آیا ہے تے مراد اعمال پہ دن ہے مفسر مراد اعمال پہ گھند ہے معلوم تھیا کہ اس امام تو مراد عمل دے نام دو تے پکارا ویسی عمل دے نام دو تے مثلا اگر کسی دا عمل برا ہے ساری زندگی اس شراب پی تھی تا قیامت والے نہیں اس نو پکارا ویسی اے شراب پیمن والا اے جوا کھیڑن والا اے نماز نہ پڑھن والا آکی بات کنجے پتہ لگ سی اتھے میں ظاہر نہ پیا تھی سا اللہ تبارک و تعالی دی قدرت دی آنکھ دے کول کون چھپ سکتے اگر قیامت والے دی سانو برے عملان دے سر دو تے پکارا گیا تا کتنی توہین ہو سی کتنی بے عزتی ہو سی یاد رکھ ایک چھوٹی جئی محفل ہوئے اور اس دے وچ کوئی بندہ کہنو آکے وہ بیڑا رکھن والا وہ سگریٹ پیمن والا اگاں بن وہ بندہ موقع تے نہ بولا تا بعد لازمی آکسی بھامیں جو سچوں مچو بیڑا رکھ دا ہی ہویا وہ آکسی تیمن نال چنگی نہیں کی تھی کیوں آکے اس آستے کے تیمنوں یہ بیڑے دے نام دو تے پکارا ہے بھائی تو سچ مچ رکھ دا نہیں ہاں رکھ دا ہے تے بیڑا تے سگریٹ یہ کوئی گناہ کبیرہ بھی نہیں گناہ کبیرہ بھی نہیں کہ عالم کل مفتی کل پوچھ لوائے گناہ کبیرہ بھی نہیں تے وقت بھی تے اس نو اپنی توہین سمجھیے محفلی چھوٹی تے سچ مچ رکھدا بھی ہیں تے گناہ وڈا کبیرہ بھی کوئی نہیں تے وقت بھی تو آدھا میری توہین تھی گئی ہے تے گناہ بھی کبیرہ ہوئے تے محفلی وڈی ہوئے تے نبی بھی کھڑوتے ہوئن تے پیغمبری موجود ہوئن تے رسول بھی ہوئن تے اہل محلہ بھی ہوئن تے اہل علاقہ بھی ہوئن تے تیرا اپنا مرشد بھی ہوئے تے اتھے تیری پکار برے عملہ نال تھی دی پئی ہوئے تے پھر تے کتنے خوش نصیب انہو لوگ جنہ دی پکار تھی دی پئی ہوئے اے قرآن پڑھن والے ہو اے محمد الرسول اللہ تے درود و سلام پڑھن والے ہو تے پھر اگر ان دی پکار پئی تھی دیئے کہ کتاب پڑھن والے ہو قرآن پڑھن والے ہو درود و سلام پڑھن والے ہو ذکر اذکار والے تسبیح والے تحلیل والے تنزیح والے تزکیہ نفس والے تصفیہ قلب والے تجلی روح والے اللہ اللہ کرن والے تو ساگھاں آونیو بات کتنا چنگا کام ہو سی کہ اگر ادھے متبادل برے عملان دے نام تے پکار تھی دی پئی تو پھر کتنا بندے آستے او اوکھا مسئلہ ہو سی اس آستے اپنے عمل درست کر تاکہ قیامت والے نہیں آج تے مسئلہ سن گندہ انہا عملان دے سر دو تے پکار ہو سی عملان دے نام دو تے پکار ہو سی عمل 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 اگر عمل برا ہے تو اسے برے عمل دے نام تے پکار دی سی او شراب پیونا لوندہ پسن سڈو او چور ویندہ پہ سڈو او ڈاکو ویندہ پہ سڈو او تاش کھیرنا لوندہ پہ سڈو او وقت ضائع کرنا والا ویندا پہ سڈو او ماں پیو دا بے ادب ویندا پہ اس نو سڈو تے قیامت والے نہیں اے اگر پکار تھی وے تا پھر یعنی اس سر دوتے اس نا دوتے پکار تھی گئی تا بندے نو پتہ تا آپے لگ ویسی بھی اگلا مرحلہ کیے ہونا ہے اگر اس بنیاد تے پکار تھی گئی او قرآن پڑھن والا ویندا پہ اس نو بلاؤ او ویندا پہ اس نو بلاؤ تے پھر علامہ اقبال آقا آکے وجہ کے وے اس شکوہ لکھا بال جبریل بانگ درا ضرب کلیم رموز خودی یہ ساری علامہ اقبال شکوہ جواب شکوہ یہ علامہ اقبال دا طویل اور مشہور کلام ہے سب تو طویل یہ علامہ اقبال دا کلام ہے اس شکوے دے وچ اللہ تبارک و تعالی نے آکھا کہ یا اللہ یہ اساڈے حالات کیوں ان غلط تھی گئے یہ کی مسئلہ بن گیا ہے یہ قرآن شریف یہ اساڈے کول ہے تے وقت بھی ساڈے حالات انج ہیں وقت اے کیوں ہے
انہوں حاطف غیبی اگو جواب شکوہ لکس یعنی اللہ دے طرف ہوت آواز آئی اے علامہ اقبال، اے مصور پاکستان، اے شاعر مشرق، اے عاشق رسول، اے ہادی باصول، سونا مسئلہ تو چکا بیٹھے ٹھیک ہے قرآن تھوڑے کل ہے صحیح، کعبہ تھوڑے کل ہے صحیح، ویندی ہو کعبے لیکن اصل کعبے دے وچ جبین متھا کہیں جھکائے تو ساں کچھ سیراستی ویندی ہو ہے جی بعض لوگاں دی گل ہے سارا دی میں گل نہیں کی تھی آواز جڑی اردو آئی میں اتھان سنامنی ہے کچھ سیراستی ویندی ہو او زندگی دے وچ ایک چکر لیندے ہن تو ساں کیا جی مہینہ تے سالاں دے وچ چکر لیندے کھڑوتے ہو تے واتوی واپس آ کے تے حاجی تبدیل نہیں پیا تھیندا ایدی وجہ کے وے ادھر تو بھی ذرا غور کر آکے اس آستے کہ اتھے وانج کے صرف ہے جی متھا جھکے تے دل نہ جھکے وات کوئی فائدہ نہ تھی سی لیکن جنہ جبینہ بھی جھکائیاں تے دل بھی جھکائے او کوئی ہور لوگ جنہ تساں کیا جی قرآن نو صرف سینے نہ لایا تساں کا قرآن نو کانڈ نہ کر لیکن قرآن نو کانڈ نہ کرن دے ترائے کیا جی اصول اور ضابطے اور طریقے ہیں ایک قرآن نو کانڈ کرن دا اے ہیا کہ قرآن شریف سدھا پچھو پیا کانڈ دے یہ بھی قرآن نو کانڈ کرنا ہے کہ قرآن پچھے پہ ہے تے دوجا قرآن ہے کہ قرآن شریف دی بندہ تلاوت چھوڑ ونجے یہ بھی قرآن نو کانڈ کیتی ودے تے تریجا او مفہوم موقع ہے کہ بندہ تلاوت ہی کرے تے کانڈ دے پچھو ہی نہ رکھے تے روزانہ تلاوت ہی کرے لیکن قرآن شریف دے وچ جڑا حکم اللہ دیتا ہے بندہ اس تے عمل نہ کرے بات بھی کانڈ کیتی ودے یوسیکم اللہ فی اولادکم والا رکوع پڑھ دے لذاکر مثل حظ الانثیین والی آیت پڑھ دے تلاوت کریں دے یومیہ لیکن بیٹیاں نو حقوق تو محروم رکھ دے اس رکوع دے وچ آیا پی ہے کہ بیٹا دے دو حق تے بیٹی دے ایک حق ہن اس قرآن شریف دی تلاوت تکیتی ہے فجر لے رکوع پڑھاس تے بیٹیاں نو محروم رکھس فرمایا واتی کانڈ کیتی ودے یا اللہ تلاوت تکیتی فرمایا چھڑی تلاوت نہیں یہ صرف تلاوت آسے نہیں آیا قرآن کئی بئی گال آستے آیا ہے اس آستے علامہ اقبال کا اردو آواز آئی میرے کعبے کو جبینوں سے بسایا کس نے یہ اردو آواز آئی اے علامہ اقبال میرے کعبے کو جبینوں سے بسایا کس نے میرے کعبے کو جبینوں سے بسایا کس نے میرے قرآن کو سینوں سے لگایا کس نے میرے قرآن کو سینوں سے لگایا کس نے وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر اور تم خوار ہوئے تارک قرآن ہو کر اور تم خوار ہوئے تارک قرآن ہو کر اردو آواز آئی کہ او معزز ہن زمانے دے وچ مسلمان تھی کہ اس واسطے کہ او اندر دے بھی مسلمان ہن باہر دے بھی مسلمان ہن ادخلوا فی السلم کافا اساں ادھے تتر ہیں تے ادھر بٹیر ہیں جلے مسجد دے وچ ویندے ہیں تے وقت مسلمان ہیں تے باہر ویندے ہیں تے وقت کوئی ہور تھی ویندے ہیں اس واسطے فرمایا قرآن نو کانڈ نہ کرن دا ایک مفہوم اے بھی ہے کہ قیامت والے دن اس قرآن دی تلاوت دے سر تے پکارتی سی کہ اے قرآن پڑھن والیو چوتھی اور آخری تفسیر آخری بس یوم ندعو کل اناس بامامہم کہ اس امام تو مراد فقہ دا امام نہیں صرف مسجد دا امام نہیں اس امام تو مراد طریقت دا امام نہیں مرشد طریقت دا امام ایک ہوں شریعت دا اس نو اساں دے مسجد دا جب یہ ہوں طریقت دا اس نو صوفیاء متصوفین مرشد آدن وہ ہوں طریقت دا امام یہ حضرت پیر سید مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ دے مرشد کامل خواجہ شمس العارفین شمس الدین سیالوی رحمت اللہ علیہ کہ انہوں نے آکھا تساں سید ہو تے او تا سید نہیں تے وقت تساں انہوں نے بیعت کیوں تھی پہ ہو آپ نے فرمایا جاٹ دا بننا ساوا ڈٹھے تاں سید اتھے جا کے جھکے تے فرمایا گیا کہ اے طریقت دا امام ہے ایک طریقت دا امام ہے ایک شریعت دا امام مسجد دا امام عالم مفتی تے طریقت دا امام مرشد کہ قیامت والے دن طریقت دا امام دے ناتی پکارنا ہو سی تے مسجد دا امام دے ناتی نہیں تے فقہ دے امام دے ناتی نہیں
تے پھر آکے کیڑے امام دے نا تے آکے ندعو کل اناسم بے امامہم آکے اس امام تو مراد ایک گھر دا امام گھر دے امام دے نا تے پکارو سی میں اس سے تھوڑا سکتا کیتا ہے کہ تاکہ تیرا تجسس بڑھ ونجے کہ گھر دا امام کون ہے وہ تو مسجد دا امام تے گھر دا امام کون ہے کہ اے بے اسماء امہاتہم کہ گھر دا امام تیری والد ہے قیامت والے دن جڑی پکارو سی اصل تفسیر آ کے تھے لبے لباب کر گیا حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ تو یہ تفسیر منقول سٹپ شدہ اتیا کہ مور لگی ہوئی ہے اس تفسیر دوتے کہ یوم ندعو کل اناسم بے امامہم اے بے اسماء امہاتہم بے اسماء امہاتہم امہات جمع امن دی کہ قیامت والے دی تھانو تھانی ماں دے نا تے پکارا ویسی باپ دے نا تے کونا پکار تھی باپ دی توہین ہے نہیں باپ دی توہین نہیں لیکن مسئلہ جو انہیں آ رہے باپ دا ذکر ہومنا ہی کوئی نہیں باقی ریا پوچھ تھی سی کہ نہ تھی سی تے ادب کیتا ہے تے حکم مننے تے کیا جی گال منیے وہ وکرہ مسئلہ ہے وہ تھی سی گال پکار دی تھی دی پئیے پکار دے وقت باپ دا نا نہیں آوے گا بلکہ پکار دینا یوم ندعو کل اناسم بے امامہم اس امام تو مراد کیے ویا کہ گھر دا امام کہ والد ناندو تے پکار کیوں نہیں تھی دی پیا کہ وجہ کیے وے کہ عیسیٰ علیہ السلام دا باپ کوئی نہیں عیسیٰ علیہ السلام دا باپ کوئی نہیں تے اگر قیامت والے نہیں باپ دے نا دو تے پکار تھیں دی پئی ہوئے باپ دے نا تے عیسیٰ علیہ السلام دی کہندے نا تے پکار ہو سی کیونکہ عیسیٰ علیہ السلام دا تا باپ کوئی نہیں تو بات اللہ تعالیٰ نے ایک عیسیٰ دی خاطر پوری مخلوق دا قانون تبدیل کر کے رکھ دیتا کہ عیسیٰ علیہ السلام دا باپ کوئی نہیں بات باپ دے نا تے پکار ہوئی تو عیسیٰ علیہ السلام دی پکار نا مکمل رہے ویسی عیسیٰ تے ہر کہندی کیا جی پکار ہوئے تے والدہ دے نا دو تے پکار ہوئے اتھے میں یہ بھی دس رہا کہ عیسیٰ علیہ السلام کون ان مقتدی تے محمد الرسول اللہ کون ان امام بیت المقدس ہے عیسیٰ علیہ السلام مقتدی رہے تے رسول اللہ علیہ السلام امام ہوئے اگر مقتدی دے پچھو کائنات دا قانون تبدیل تھیندا بھی ہے تا امام دی شان تے مقام کے ہو سی امام دی شان کی ہو سی تو فرمایا اے وجہ سوال اٹھایا کہ باپ دے نا تے پکار کیوں نہ تھی سی آکے عیسیٰ دی خاطر تے دوجی وجہ کے وے آکے دوجی وجہ یہ وے قیامت والے نہیں ماں دے نا تے پکار کیوں تھی سی آکے اس ساستے کہ شرف الحسنین امام حسن تے حسین دی شرافت امام حسن تے حسین دی عظمت امام حسن تے حسین دی عزت ودھامن واسطے انہاں دی ودھاون واسطے ماں دے نام تے پکار انہاں دی کنجے ودسی آکے اس واسطے جو کائنات دے اندر کئی حسن ہیں تے کائنات دے اندر کئی حسین ہیں نا دے کائنات دے اندر کنہاں دا نا حسن ہے تے کنہاں دا نا حسین ہے لیکن جلے اصل حسن تے اصل حسین دی باری آئی تب اسماء امہاتہم حضرت امام حسین کی پکار فاطمہ الزہرا حضرت امام حسین کی پکار شرف النساء عمدۃ النساء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی صاحبزادی دے نا دوتے ہو سی کہ کیڑا حسین بیان ہے جس دی ماں دا نا فاطمہ الزہرا آئے تو عزت ود ویسی مقام ود ویسی اے عام حسن نہیں اے عام حسین نہیں اے او حسن تے حسین ہے جس دی والدہ ماجدہ طیبہ طاہرہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی لخت جگر نور نظر فاطمہ الزہرا آپ صلی اللہ علیہ وسلم دی صاحبزادی ہے اس واسطے فرمایا گیا کہ ماں دے نام دوتے پکار کی تھی ویسی اور اگر فرمایا گیا کہ والدہ ناراض ہوئی تو جس وقت پکار تھی سی والدہ دے نام دوتے تو والدہ ہاتھ ہلا دے سی کہ میڈا اس نال کوئی تعلق اور واسطہ نہیں اگر والدہ نے ہاتھ ہلا دیتا میڈا تعلق واسطہ نہیں تے پھر سیاست دی حدیث سامنے رکھ کہ ایک بندہ فوت پہ تھیندا آئی اور آخری وقت تو تنگ آئی روح دے مسئلے دے وچ تو آپ صلی اللہ علیہ وسلم نو بلایا گیا جس وقت حضور گئے ہر شے سامنے کھل گئی فرمایا مسئلہ کیے وے کہ اور کئی وجہ نہیں کوئی بیماری دا مسئلہ نہیں کوئی ساہ کرونے دی وجہ تو نہیں پھلا ہویا کوئی اور مسئلہ نہیں بلکہ مسئلہ کیے وے کہ اصل مسئلہ ہے وے کہ والدہ دی میں بے ادبی کی تھی تے والدہ میں دوتے ناراض ہے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا
فرمایا پہلے گھر دے امام نو راضی کر، نبیاں دا امام بعد وچ راضی تھی سی۔ پہلے گھر دا امام راضی کر، حضور واپس آ گئے۔ یاد رکھ کہ آپ صلی اللہ علیہ وسلم کو یہ طاقت کوئی نہیں کہ چھوڑ پڑے۔ والدہ ناراض ہوئے تو ہوئے پئی، میں جو راضی ہوں، پڑھ تو کلمہ اس جہان تو رخصت با آسانی تھی ونج نہیں۔ معلوم تھیا بھئی محمد مصطفیٰ دی ہیں جی رضا مندی، والدہ دی رضا مندی دے وچے، اگر والدہ راضی تو حضور راضی، اگر حضور راضی تو وحدہ لا شریک راضی۔ اس واسطے قیامت والے دن، قیامت والے دن جس وقت پکارتی سی تو یوم ندعو کل اناس بامامہم، امام دے نا تے پکارتی سی، اگر اس امام تو مراد کیوے، اگر اس امام تو مراد ہے گھر دا امام، گھر دا امام۔ لہٰذا او بندے خوش نصیب ہیں جنہاں نے سارے اماماں دی قدر کی تھی، گھر دے امام دی بھی قدر کی تھی، طریقت دے امام دی بھی قدر کی تھی، مرشد کامل او دی بھی قدر کی تھی۔ کیوں اس واسطے کہ ایک نو چھوڑ کے بے پاسے تے بے نو چھوڑ کے بے پاسے، یک گیر محکم گیر، ایک کو پکڑو اور مضبوطی سے پکڑو۔ اکے میں نو کوئی اجیاں وظیفہ دسو جو خود بخود پیسے عمل لگ ونجن، اکے اے وظیفے تے وڈے اوکھے ہیں، وتا کہ پھر اکے ان کر کاغذ قلم گھننا، کاغذ قلم لے آیا، اس ایک لکھ دیتا مرشد، اس کا اس پرچی نو ٹھپ چا سرانے تلے رکھ چا، فجر لے سرانا چایا کر تے ایک درہم اٹھایا کر۔ اس لئے ایک درہم ہی بہت بڑی شے، 5 صدیاں پہلے دی گل ہے۔ عرصہ گزرا، سرانا چاہے تے تلو درہم، سرانا چاہے تے درہم۔ اس کا کہ میرے جی مرشد ہے ہی کوئی نا جو بغیر وظائف دے، بغیر محنت و مشقت و محنت دے مزدوری دے میں نو غیب دے طرف رزق ملدا پیا ہے، اس ایک لکھ کے دیتا ہے۔ مہنگائی بڑی یا ہرس، زمانہ گزرا، مدت بھی تھی، اسا کہ بھائی کہ بے کل ونجائیں کہ بے مرشد کل گیا، اسا کہ سائیں ایک تے گزارا نہیں تھیندا، کوئی تو گزارا چلا رہے، اسا کہ اچھا ان کر اوہ پرچی گھننا، وہ پرچی گھننا یا اس پچھو صفر لا دیتی تے بن گئے، پچھو صفر لگ ونجے تے ایک دے نال 10۔ اسا کہ یہ پرچی ٹھپ چا تے ہن رکھ چا، فجر سرانا چایا تا 10 روپے یا درہم، اس لئے درہم ہوندا ہے 10 روپے فجر کیا جی اس نو مل گئے۔ اسا کا پہلے الحال کوئی نہیں، معارف اچ پہلے الحال کوئی نہیں، رموز اچ جی ذکر اچ، اذکار اچ، تصوف اچ، معرفت اچ، طریقت اچ اے بندہ اچھے۔ اس سے جو دی پرواز ایک تک آئی، اس چھلانگ ماری تے 10 تے پہنچ گیا۔ مہنگائی بڑی یا ہرس، مدت گزری، زمانہ پیتا، اسا کا بھائی گزارا 10 دی نہیں تھیندا۔ ہون آکے اس واسطے کہ کبے کو لگنیوں روحان چھوڑ کے تریچے کل چلا گیا، اتے پہنچا اسا کہ جی کوئی تسا مہربانی کرو، بندہ وہی کامل ہے، پہلا دوجہ تیج کوئی کاملیت شک نہیں، لیکن نتیجہ اس تے غور کریں۔ تریچے کل گیا، اسا کہ اوہ پرچی گھننا، اس نال 2 صفر لا دیتی، 10 دے نال 2 صفر لگی تے بڑھ گئے 100۔ اسا کا ٹھپ جا، اسا کا پہلے نوہاں حال کوئی نہیں، اس واسطے کہ اس چھلانگ ماری تے 9 درجے اتے گیا تے 10 تے پہنچا، اس 90 نو کراس کیتا، 10 تو پہلے موجودن تے 100 دو تے پہنچ گیا۔ اصل بندہ اے ہے، ایک دن اس نو اپنا اصلی مرشد مل پیا تے اسا کا حضرت کوئی تساں جوہد، کوئی مشقت، کوئی مجاہدے، کوئی ریاضت زیادہ کرو، اس واسطے جو تساں صرف ایک دے اتے کھڑو گئے ہو، تھوڑی وجہ تو 1 روپیہ ملدا آئی تے دوجہ بھی ہائی صحیح لیکن تریجہ بہو کامل نے، او دے کلو کوئی وان کے پڑھو سکھو، اس واسطے کہ اس دی وچ کاملیت زیادہ ہے، اس دی وچ جوہد و مشقت زیادہ ہے، مجاہدہ زیادہ ہے، مراقبہ زیادہ ہے، مکاشفہ زیادہ ہے۔ اس مرشدہ کا چین کر بھئی او میرے علی دے کا پرچی گھننا، او پرچی گھننا آیا، اسا کا ایک میرے لکھو جی ایک تطوار لکھو ایک مٹایا چاہ، اسا کا ایک میرا مٹا چاہ، ایک مٹا تے پچھاں بچ گئیاں، اسا کا ہون ٹھپ کے دی سرانے تلے رکھ چاہ، جلے سرانے تلے رکھا تے سرانا اس چایا تے فجر کوئی شے نہ ہوئی، وہ 1 2 3 آسے پاسے سنگیاں ساتھیاں کو لے گیا، اسا کا کئی شے نہیں پہ مل دی وجہ کے، اسا کا خیر آوی 1 مٹ گیا ہے، ہون بن گئیاں صفراں، بن گئیاں 0، معلوم تھیا 1 نو چھوڑ دے بیتے جا، بے نو چھوڑ دے بیتے جا، اس نو چھوڑ دے اگے جا، تے پھر تو 0 تھی ویسے، اگر 1 نو نہ پیسے تے مضبوطی نال نہ پیسے، وقت زمانے دا ہیرو تھی ویسے۔ Gold is gold، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ یاد رکھ، ایک کو پکڑو اور مضبوطی سے پکڑو۔ حضرت پیر سید میر علی شاہ صاحب رحمت اللہ علیہ، بیعت ہن حضرت خواجہ شمس العارفین شمس الدین سیالوی رحمت اللہ علیہ دے تے کعبہ شریف طواف پہ کریں دین تے ہے جی اتھے آپ نو ملے مہاجر مکی رحمت اللہ علیہ، انہاں کہا تسا میری بیعت تھی ہو،
میری بیعت تھی ہو. پیر میر علی شاہ سے فرمایا میں پہلے بیعت ہویا ودنا. مہاجر مکی رحمت اللہ علیہ میری بیعت تھی ہو میں پہلے بیعت ہویا ودنا. میں پہلے بیعت ہوئے ودنا. انہاں کا اچھا وقت میرے کولو کچھ امانتا ہن او امانتا گھنو چا. امانتا ہن او امانتا گھنو چا. امانتا پچھو سالف صالحین دے طرف آنی پیان اور آدن وظائفن یڑیاں شیئں ویان. امانتا ہن امانتا گھنو چا. انہیں نہیں فرمایا چلو ٹھیک ہے او پاکستان نہ مرشد اتھے بیٹھے اتھے چوری تیری بھی بیعت تھی ونجا. کوئی مینو بھی کوئی کیا جی ترو تازہ وظیفہ دے دے. فرمایا نہیں میں اتھے ہو چکا. اس لفظ دے غور کر. فرمایا امانتا ہن امانت سلسلے دی امانت. اس سلسلے دی امانت پیر میر علی شاہ صاحب رحمت اللہ علیہ کو انہاں دے طرف پہنچ گئی. معلوم ہویا بھئی جس نو بھی اساں پکڑنا ہے مضبوطی نال پکڑنا ہے. تے سارے اماماں نو مضبوطی نال پکڑنا ہے. یہ گل وکری ہے کہ کوئی مسجد دا امام ہوندا ہے کوئی طریقت دا امام ہوندا ہے اور کوئی گھر دا امام والدہ ماجدہ ہوندی ہے. اللہ تبارک و تعالی ان کلمہ نو اپنی بارگاہ دے وچ منظور مقبول ماجور فرماوے. باخر دعوانا الحمدللہ رب العالمین.